جی آیاں نوں۔ اہم خبر دسیے کہ کرتارپور وچ ویساکھی میلے دیاں تن روزہ تقریبات زور تے شور نال جاری نیں، جتھے دنیا بھر توں سکھ یاتریاں دی وڈی تعداد پہنچی ہوئی اے۔ یاتری گردوارہ دربار صاحب وچ اپنی مذہبی رسومات ادا کر رہے نیں۔ ہور جاننے آں اپنے نمائندہ چوپال چوہدری فاروق کولوں۔ جی چوہدری فاروق، کی تفصیلات نیں، کی صورتحال اے؟ جی بالکل، ایس ویلے میں کرتارپور گردوارہ بابا گرو نانک دے وچ موجود ہاں۔ وساکھی میلے دی تن روزہ تقریب دا اج پہلا دن ہے۔ دنیا ولوں سکھ یاتریاں دی آمد دا سلسلہ جاری ہے۔ واہگہ بارڈر دے ذریعے 2000 توں ودھ سکھ یاتری ایتھے پہنچے نیں۔ میرے ساتھ ایس ویلے اک سکھ یاتری موجود ہے، اوہناں نال گل کردے ہاں کہ اوہ پاکستان آن کے کی محسوس کر رہے نیں جی۔ پاکستان پہنچ کے سانوں بہت ہی خوشی ہوئی آ کہ جیہڑا کہ ساڈے کول بڑے چراں توں ارداس بینتیاں کردے ہاں کہ ننکانہ صاحب، پنجہ صاحب دے کھلے درشن دیدار تے سیوا سنبھال دا دان پیارے خالصہ جی نوں بخشو۔ گرو دی مہر ہوئی آ، گرو پاتشاہ نے کرپا کیتی آ، سانوں درشن دیدارے کرن دا موقع ملیا۔ جی بالکل، اپنے سکھ یاتری دی گل سنی۔ ایہناں دا کہنا ہے کہ کرتارپور آن کے سانوں بہت اچھا لگیا، سانوں ایتھے آن کے بہت سکون ملیا تے ایتھوں دے لوکاں نے سانوں بہت پیار دتا ہے۔ خاص کر اسیں حکومت پاکستان اور گردوارہ انتظامیہ دے بہت مشکور ہاں کہ ایہناں نے ساڈا رہن سہن، کھان پین تے دوائیاں دا بڑا ہی اچھا